Good morning every one. امید کرنا تسی سارے ٹھیک ہووگے۔ پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہیں۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سدا ہسدے رہو، وسدے رہو، جتھے رہو، شاد رہو، آباد رہو۔ تے سرکار تہانوں دکھانے آں کہ وی جو ہے نا، اج دوسرا دن ہے تے تسی ویڈیو تے دیکھ لئی ہوئے گی برتھ ڈے دی۔ تے دیکھو، برتھ ڈے توں بعد اگلے دن جیہڑا ماحول ہوندا ہے نا، اوہ کی ہوندا ہے، جیہڑا تہانوں دکھایا سی۔ ایہہ تکو، ایتھے دیوار تے ناں لکھیا سی، ایتھے اوہ ساریاں جیہڑیاں نا، اوہ کلیاں شلیاں لا کے ہیپی برتھ ڈے لکھیا سی۔ صرف بچے جیہے بلون ہے، کیونکہ اوہ اچے لگے ہن۔ باقی تسی ایہہ دیکھ ہی لو۔ اوئے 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 اوئے، یہ کیا ہو گیا؟ اللہ اکبر، اللہ اکبر۔ یہ دیکھو جی، ایہہ ساریاں چیزاں بکھریاں جی، ہیں جی۔ کجھ ایہہ جے، کجھ سارے بلون تھلے جیہڑے سن، اوہ پھاڑ پھوڑ چھڈن روحان صاحب نے۔ روحان صاحب نے صحیح تباہی چائی ہے۔ روحان صاحب جیہڑے نے، بہت شرارتی بچے نیں۔ انہاں نے ایسی تباہی چائی ہے بابا جی، ایسی تباہی چائی ہے نا، انہاں نے ہر شے پھاڑ پھوڑ چھڈی ہے۔ دیکھو، ہیپی برتھ، ایہہ تکو کلیاں میریاں، ایہہ تکو، ایہہ تکو تسی۔ ہاں، یہ کیا کیا؟ اس کے اوپر میں لگا دوں گا اب ساریاں کلیاں۔ انہیں ساری، اس نے زیادہ تباہی چائی ہے ساری۔ ایہہ دیکھو، اس میرے پھلونکڑے نے نا، اوہ اوپر میں کردا وی ڈیڈی نے کیتا تے میں وی کرنا۔ کیا کر رہے ہو روحان؟ روحان کیا کر رہا ہے؟ ادھر دو، ادھر دو، ادھر دو۔ جھوم جھوم لاکا لاکا، اوئے، یہ تو پائیڈر آ گیا ہے۔ تے بابا جی، جے ایہہ تک لو، ایہہ ہوندے جے حالات برتھ ڈے توں بعد۔ تے جیہڑا تہانوں سارے حالات و واقعات ماموں پاکستانی دس رہے، پر اک بیڈ نیوز وی نال ہے وے۔ اوہو، کی کریے فیر؟ تہانوں دسنا وا کہ بیڈ نیوز کی ہے، اس کمرے جانا پوے گا تے فیر میں تہانوں دکھانا وا کہ وی انہاں کیتا کی ہے۔ تے میں پہلاں تک لاں روحان صاحب کی کر رہے ہیں۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ ایہہ بڑا مستولا ہے۔ انہیں، ایہہ مینوں صحیح نہیں پتا کہ وی اس نے تے یا جیہڑا جے نا فیضان نے، اوہ تاں کٹیا لگا سی، یا اس نے یا فیضان نے یا نوری نے یا تناں نے رل کے، یا اپر بچے ہور وی آئے سن تھلوں، تے انہاں ساریاں رل کے کوئی گیم چلائی ہے بابا جی، تے میرا نقصان کر چھڈیا نے، نقصان وی بڑا بگ کیتا نے۔ پر کوئی گل نہیں، ہن فیر کی ہو سکدا، بچے نیں۔ تے بس ایہہ ہے کہ انہاں لگا نہیں، اوہ رکے ہے، پر ٹیپاں شیپاں لگ گئیاں۔ تسی سوچدے ہووگے کینوں ٹیپاں لگ گئیاں، کیہڑی چیز تروڑ چھڈی انہاں بچیاں نے، نقصان بگ کیہڑا کر چھڈیا؟ اوہ تہانوں میں دسنا وا کہ وی جیہڑا نا انہاں نے کی نقصان کیتا برتھ ڈے والے دیہاڑے۔ پر باقی کوئی گل نہیں، ایہہ دکھا چھڈے، میں صرف تہانوں ایہہ گند بلا سارا دکھانا سی۔ تے میں کہیا چلو تہانوں دکھا لواں۔ تے ایہہ تک لو، حالی ایہہ میرے بلون بچے جے کہ وی جیہڑا نا ایہہ وی اپر لگے سن تاں، نہیں تے ایہہ وی پھٹ پھٹ جانے سن سارے۔ تے باقی انشاءاللہ چلنے آں اس کمرے تے، تے تہانوں دکھانے آں کہ وی کی ماجرا ہے۔ A few moments later. لو ہاں مترو تے بیلیو، ماموں پاکستانی آ گیا اپنے روم وچ، جتھے تہانوں ماموں پاکستانی نے سرکار ساری اپڈیٹ دینی ہے۔ اچھا ویٹ کرو، ادھر بیٹھو، ابھی ماما کو آنے دینا، پھر دکھاتا ہوں۔ ابھی ماما آئے گی تو پھر جائیں گے، نئے کپڑے ڈال، فراک ڈال کے میری جان جائیں گے، فراک ڈال کے۔ ہاں، ادھر لیٹ جاؤ ابھی۔ تے ایہہ تکو جی، ایہہ بھائی ہوناں نے جیہڑا نا، ہیں؟ دودھو، مجھے کیا پتا کہاں ہے۔ اچھا، ابھی میں دیکھتا ہوں، تم لیٹو۔ شوز نیچے پھینکو، شوز نیچے پھینکو، شوز نیچے پھینکو۔ پھینک دو نا، اس بسترے پہ نہیں رکھتے شوز، ادھر رکھو۔ تے انہاں بچیاں نوں سمجھانا بابا جی۔ اوہ، مل گیا دودھو، چلو اٹھا لو۔ تے بابا جی، تہانوں میں دسنا وا کہ وی انہاں بچیاں نے کیہڑی تباہی چائی ہے اور میرا کیہڑا نقصان کیتا۔ تسی سمجھدے ہو کہ ماموں پاکستانی اینوں مذاق چ لے رہے؟ نہیں، مذاق چ نہیں لے رہیا، پر ہن تسی ایہہ سوچو کہ میں کر کے سکنا واں؟ کجھ نہیں کر سکدا۔ جو ہونا سی اوہ تے ہو گیا، انہاں نوں میں مار وی نہیں سکدا، کجھ کہہ وی نہیں سکدا۔ تے تہانوں دکھانا بلا تاخیر کہ وی جیہڑا نا انہاں نے میرا نقصان کے کیتا ہے، چیک کرو تسی۔ ایہہ دیکھو، ایہہ نظر آ رہیا جی، ایہہ دیکھ لو تسی ہن سارا۔ ایہہ بابا جی، ایہہ اک لین ایہہ پئی جاندی ہے، اک لین ایہہ تسی تک لو، ایہہ تھلوں اپر ایہہ جا رہی ہے۔ ایہہ سارا شیشہ انہاں بروکن کر چھڑیا تے اک لین ہن جے ایہہ اپر ٹردی ہے۔ ایہہ پتہ نہیں کے ماریا نے، کے نہیں نے کیتا۔ تے ہن تسی ایہہ میرا پیٹیو وی دیکھ لو، کتنا وڈا شیشہ اے، دیکھ لو، دیکھ سکدے او۔ کم سے کم 5 فٹ دا جیہڑا نا ہائٹ اے ایہدی۔ تے ایہہ ایہناں بچیاں نے جیہڑا نا رل کے پتہ نہیں کے کیتا اے، کک ماری اے یا کوئی شے ماری نے، ایہہ سارا شیشہ بروکن ہو گیا۔ تے ہن ٹیپاں لگیاں نے، تکیا جے۔ ایہہ اندرلی سائیڈ تے نا میں ساریاں ٹیپاں لا چھڑیاں کہ وی ایہناں نوں نہ کجھ نہ ہووے۔ پر ہن تسی دسو نا، ماموں پاکستانی کے کرے؟ ہن تہانوں اس چیز دا اندازہ ہو جائے گا کہ وی ایہہ دیکھو، ایہہ سارا، اوئے ہوئے ہوئے، ایہہ ہن ایہنوں مزید کوئی ہور شے نہ ماری نا یا کوئی ٹھڈے ہی مار چھڑیا تے سارے دا سارا شیشہ جیہڑا نا اپروں تھلے آ جانا، سمجھ لگی جی؟ پر میں ایہنوں سیفٹی میں ایہنوں کر چھوڑی، اندرلی سائیڈ تے میں ٹیپاں شیپاں لا چھوڑیاں۔ باقی دیکھنے آں فیر کہ وی ایہنوں کجھ کرنا پوے گا، کیونکہ شیشہ بہت وڈا، اللہ نہ کرے ٹٹ گیا نا، تے ایہناں نوں، شیشے دی تے چلو خیر اے، ایہناں نوں نہ کجھ ہو جائے، کیونکہ بہت وڈا شیشہ، 5 فٹ ہائٹ شیشہ اے، تے تقریباً میں 2، 2.5 فٹ اے ہوں اے، تے 5 فٹ تقریباً ایہدی ہائٹ اے۔ تے سنگیو، ایہہ ایہناں نے میرا نقصان کر چھڑیا بڈے توں بعد، پر کوئی گل نہیں، بڈے جیہڑی اے نا سانوں بہت مہنگی پے گئی اے۔ تے باقی جیہڑا جے ایہی تہانوں دسنا سی۔ تے اتنے شرارتی ایہہ بچے، ایہناں نے کمرے دی ساری تباہی چا کے رکھ چھڑی۔ پہلاں تے ایہناں نے ساری تک لو پینلنگ خراب کیتی اے، تہانوں نظر آئے گا ایہدے اپر۔ ایہناں نے کمرے میرے دی ساری حالت وگاڑ چھڑی اے، یقین مان لو۔ اس توں بعد تہانوں میں دکھانا اک ہور چیز۔ ایہہ دیکھو، ایتھے بہترین میں اوہ لکڑ دے لوائے سن پردے جالی والے، اوہ ایہناں چھک چھکئیا کر کے، چھک چھکئیا کر کے ایہناں نے بابا جی مت مار چھوڑی اے۔ تے ایہناں نے نا جناب اوہ پہلاں پردے بھنے نے، فیر پینلنگاں خراب کیتیاں نے، فیر کارپیٹ مینوں چکنا پے گیا، ایہناں الٹیاں کر کر کے مت مار چھوڑی۔ اس توں بعد فیر جیہڑا نا ہن رہندی کسر جیہڑی اے نا، ایہہ شیشے دا کڈھ چھوڑی نے بابا جی۔ ماموں پاکستانی کتھے جائے دسو نا؟ ایہہ تکو ہن اتنا وڈا شیشہ، ماشاءاللہ ایہہ بڑا مہنگا ہونا اے شیشہ، پر میں کے کر سکنا فیر؟ ان بچوں کا میں کیا کروں، ان کو سمجھ نہیں آتی، ان بچوں کو میں کیا کروں؟ تے ایہناں نے بابا جی میرا نقصان تے نقصان کر رہے نیں، تے پر کوئی گل نہیں، فیر ہن کے کریے؟ تے باقی جیہڑا جے سنگیو ایہہ تکو، ایہہ تکو، جتھے تسی پینلنگ نوں دیکھو گے نا سرکار، اوتھے ہی جیہڑا نا ایہناں نے ساری دی ساری کمرے دی یو مار کے رکھ چھوڑی اے۔ تے باقی جیہڑا جے تسی وی دسو مینوں کمنٹس وچ کہ تہاڈے وی بچے جنہاں دے ہے نیں شرارتی نیں یا خالی میرے ہی بچے شرارتی نیں؟ سمجھ لگی جے؟ کیونکہ جیہدے بچے شرارتی ہوندے، اس شاید میرے ہی بچے شرارتی نیں۔ پر کئی بندے، میں جگہ تے گیا، انہاں آکھیا، تہاڈے تے بچے بھائی جی بڑے بھلے مانس نیں، شریف جیہے نیں، تسی ساڈے بچے نہیں دیکھے، تسی دیکھو نا تے تسی پریشان ہو جاؤ، گھر چوں نس جاؤ چھوڑ کے۔ تے عین پر باقی تسی کمنٹس کرو کہ واقعی کدا اے یا اکثریت چ انج اے۔ تے ہن دیکھو تسی کنے بھولے بنے نیں سرکار کہ وی جیہڑا نا وی اسی آرام نال بہہ کے اسی کارٹون پئے تکنے آں۔ سمجھ لگی جے؟ تے اک بھائی ہونی جیہڑے نے اوہ گئے نے ٹیوشن، تے باقی انشاءاللہ تعالیٰ اسی ہن جیہڑا نا ملنے آں تہانوں چھت دے اپر، تہانوں وی موسم دکھانے آں کہ وی جیہڑا نا باہر دا موسم اج کیسا اے، مینوں تے کوئی پتہ نہیں جے۔ پیٹیو جلے ٹٹیا، ایہنوں میں ہتھ نہیں لایا، دوبارہ کھولیا ہی نہیں، میں کہیا نا شیشہ تھلے آ جائے۔ تے باقی انشاءاللہ اپر چھت تے جا کے جلے طوطیاں کول جاواں گے، فیر تہانوں دکھانے آں اپر اج موسم دھپ چڑھی اے یا کے حساب کتاب اے۔ نہیں کرو، آرام سے بیٹھ جاؤ۔ 1 hour later. لو مترو، اسی ایہہ اپنے ککڑاں واسطے طوطے دی ٹرے لے آئے آں۔ تکو ایہدے چ کتنیاں آئٹماں پئیاں ہوئیاں۔ اج اسی اپنے برڈ نوں دے رہے آں گاجراں۔ گاجراں صحت واسطے اچھی جی ہن، اچھی چیز اے۔ تکو انہاں دی نظر اس ٹائم جیہڑی اے نا بابا جی، وچ جمباں تک وی کھول سانوں اک واری۔ بسم اللہ۔ چلو، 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 چلو۔ ہن تسی تکنا ایہناں نوں کہ میں ایہناں نوں جلے پانا نا راشن ایہہ والا، فیر تسی تکنا وی ایہہ کے کردیاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ تکو، ککڑی تے میرے مگر مگر رہندی اے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ۔ چلو۔ اچھا سنگیو، ماشاءاللہ۔ ایہہ مزہ جے صرف چھت اپر آون دا، ایہہ ہی خوشی جے، ایہہ ہی مزہ جے، ایہہ ہی لطف جے۔ جیہڑا اس چیز نوں سمجھ سکدا اے، اوہی اس دی فیلنگ محسوس کر سکدا اے، الحمدللہ۔ ادروائز جیہڑا نا بڑا اوکھا کم اے، کیونکہ جیہدے واسطے کجھ وی نہ، انہیں نہیں آکھنا کہ وی ایہہ گند اے۔ پر جیہڑے اس چیز نوں سمجھ سکدے نا، اوہ کہندے نیں محبت اے، لو اے۔ تے باقی ویدر ماشاءاللہ تہانوں آکھیا سی دسنا، ویدر ماشاءاللہ بڑا اچھا جے، روز دی طرح انج ای بہترین اے۔ تک لو، دھپ چڑھی اے بہترین ماشاءاللہ، خوبصورت اے۔ تک لو، سورج پائن بالکل سامنے اکھاں دے آئے۔ موسم بڑا بہترین اے، خوشگوار موسم ہویا اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہترین موسم ہویا اے، خوشگوار سنگیو مترو۔ تے صبح اوہی روٹین اے کہ بھئی صبح دے ٹائم سورج نکلنے تک ٹھنڈ ہوندی اے، یا شام نوں جدوں سورج غروب ہوندا اے، اس توں بعد ادروائز جیہڑا نا موسم بہترین ہو جاندا اے۔ تے کی کہندے نیں اوہنوں، سب اوکے دی رپورٹ ہو جاندی اے۔ فیر دیہاڑی جیہڑا اے نا اس طرح ٹھنڈ نہیں ہوندی، کیونکہ سورج جیہڑا نا اوہ اپنے پورے آب و تاب تے نکل آندا اے۔ ایہہ تکو ماشاءاللہ کھا رہے ہیں راشن، انجوائے اور چل کر رہے ہیں۔ کے ادھر جانا، ادھر کے پئی اے، اوہ تک راشن چھکدی پیا، اوہ تک راشن چھکدی پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، راشن چھک رہیا بابا جی۔ کیا بات ہے، کیا بات ہے، فل چل کر رہے ہیں ماشاءاللہ۔ چھنڈے مار رہیا، چھنڈے مار رہیا، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تے باقی سنگیو، ایہی سی میری اج دی ویڈیو جیہڑی تہانوں میں دس چھڈی اے بہترین قسم دی۔ تے باقی امید کرنا کہ تہانوں میری ایہہ ویڈیو پسند آئی ہووے گی۔ تے باقی جیہڑا نقصان ہو گیا، اوہ تساں دیکھ ای رہیا۔ تے چلو، ایہہ تے زندگی دے نال نال اے فیر۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی ایک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو سنگیو مترو۔ تے فیر کسے نویں ایپیسوڈ چ تہاڈے نال ملاقات کرنے آں۔ انہاں نے دانا پانی کھا لیا جی، اوہ تک اپنے مقام تے ٹر گئے۔